ہاں، لو جی، thank you جی۔ ابلہ کتنی اچھی ہے ماشاءاللہ، ne kadar güzel abla, ben hediye var, verin. قهوة عثماني، هيل، بندق مکس۔ یہ کہہ رہی ہے کہ عثمانی دور کے قہوے ہیں یہ۔ اچھا۔ پہلے بتائیں کہ اس بہن نے ہمیں لو جی، ایہہ سانوں قہوہ اوہناں دتا اے۔ ہدیہ۔ یعنی کہ ویلکم کرن واسطے اوہناں سانوں۔ تھوڑا جیہا اورے آئیو، پچھے گڈی آ گئی۔ تے اوہ پئے آہندے نیں، اچھا، ایہہ ریت تے بندا اے۔ آپا ہوری آہندے نیں پئے وی ایہہ نا سلطنت عثمانیہ دے دور دے قہوے نیں۔ ایہہ اسیں ایہناں دا پہلاں قہوہ پینے آں۔ آہا ہا ہا، واہ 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 واہ، واقعی یقین کرو۔ کیا بات۔ Paketler 200 gram, 200 TL. Üç tane alırsanız 500 TL'ye düşüyor. کہندی اے اک پیکٹ 200 دا اے۔ ہاں۔ تے ترے لوو گے تے 500 دے۔ اک 200 دا تے تن 500 دے۔ Biraz bol kullanıyoruz tabii. کہتی ہے پانی کے اندر ملا کے آپ نے یہ پی لینا ہے، ہاں۔ اندر ڈالیں۔ ایہہ جیویں ساڈے پنڈاں تھاواں دے وچ پرانے کوٹھے کمرے نئیں ہن ہوندے، اورے نیڑے ہووو بھائی۔ ایہہ وکھاؤ، ایہہ کلچر جیہڑا وے، یعنی کہ اتے لکڑ دی چھت تے صحیح لکڑی دی چھت تے اندر ایہہ مٹی دیاں کندھاں۔ ہاں جی، ایہہ اوہ سسٹم بنیا وے کہ ایہہ ویکھن نا، بہن کھلون واسطے ایتھے اسیں بہہ جانے آں تے ایتھے بہہ کے ایہہ دیکھو نا، ایہہ چیز، ایہہ جیہڑا ماحول اے، کیا بات، کیا خوبصورت، ویری نائس، ویری گڈ، بہت اچھا۔ ایہہ تسیں ویہندے ہو پئے، اتے لکڑی دی چھت تے مٹی دیاں کندھاں نیں، لکڑی the furniture اے، یعنی کہ ایہہ کرسیاں ٹیبل پئے نیں۔ ایدھر پوڑیاں جیہڑیاں نیں، ایہہ وی لکڑی دیاں ای نیں۔ تے ڈیکوریشن دے طور دے اتے اوہناں نے اوہ لالٹین لگی اے۔ ہاں جی، تے اوہ اتے شتیر جیہڑا لکڑ دا ایڈا بھارا شتیر پیا اے، بالے جیہے ایڈے ایڈے وڈے، ایہہ لکڑی دے دیاری چھت اے، ہیں، دیاری چھت اے ایہہ والی نا۔ تے ایسے طرح سارا مطلب کہ دیسی جیہڑا ماحول اے ایتھوں دا، یعنی کہ کلچر تسیں ویکھ کے خوش ہو رہے ہووو گے کہ کیسا ایہہ سسٹم اے، کیسا نظام۔ ایہہ جیہڑے تہانوں گھر نظر آؤندے نیں پئے، ایہہ پتھراں دے بنے، پتھراں دی چنائی دے نال ایہہ گھر بنے نیں تے بڑے بڑے اچے گھر نیں۔ اور اوہ تسیں اتے ویہندے ہو پئے، جیہڑیاں چھتاں نیں نا، اوہ ایس طرح بنیاں نیں، یعنی کہ ڈھلوان والیاں چھتاں بنیاں نیں۔ جیویں پاکستان سدھیاں چھتاں ہوندیاں نیں، اونج نئیں، ایہہ انج چھتاں بنیاں نیں۔ اوہدی اگے پچھے اک واری وکھایو نا پہلاں اوہ والی چھت۔ ایہدی وجہ صرف ایہہ وے کہ ایتھے نا برف باری بڑی ہوندی اے اور جنی برف پیندی اے اوہ، یعنی کہ اتے چھت جے سدھا ہووے گا تے برف کھلوتی رہے گی۔ ایس طرح چھت بنیا تے بارش ہووے، برف ہووے، اوہ فیر مطلب تھلے ڈھلدی جائے گی۔ ایہہ ویکھ کے پرانیاں گلیاں، پرانیاں چھتاں اور لکڑی دے گھر، ایہہ وی تسیں ویہندے ہو پئے، لکڑی دا چھتا، شیڈ، ایہہ ویکھ کے تے اوہ یاد آؤندا پیا کہ جیہنوں کدے تسیں پرانا لاہور آہندے ہوندے سو، کدے ایس طرح دے منظر اوتھے وی ہوندے سن، لیکن پاکستان جدت اختیار کر گیا اور اوہ جیہڑیاں ساڈیاں پرانیاں عمارتاں، پرانا کلچر، پرانی ثقافت، اوہ چیزاں اوہناں نوں آہستہ آہستہ ختم کر دتا گیا۔ ایسے طرح ہن ایہہ تسیں ویکھو نا، ترکی دا جھنڈا، ایہہ مطلب ہر گھر دے باہر، ہر گھر، گڈی دے وچ یا ڈریسنگ دے اگے یا مطلب پاکٹ دے وچ، بٹوے دے وچ جھنڈا اوہ ایس واسطے رکھدے نیں کہ مطلب حب الوطنی، اپنے وطن دے نال محبت دی ایہہ علامت اے۔ ایہناں لوکاں دا جیہڑا کاروبار ہوندا اے، ایہہ اپنے کاروبار، بھاویں چھوٹے توں چھوٹا کاروبار اے، اوہنوں ترجیح دیندے نیں۔ مینوں ایتھے استنبول، برسا اور جیہڑے جیہڑے شہراں چ میں پھرنا پیا، اجے تک کوئی منگن والا نظر نئیں آؤندا پیا کہ مطلب کوئی منگدا مینوں نئیں نظر آیا۔ یعنی کہ چھوٹا کاروبار کر لین گے، بھاویں پانی دی بوتل ویچ لین گے، لیکن منگدے نئیں۔ ایہہ بڑے اچھے لوک نیں، یعنی کہ اخلاقی طور دے اتے بڑے نفیس لوک نیں۔ لو جی، ایہہ باہر کی چیز اے؟ روزگار کوفتے، یہ کوفتوں والی شاپ ہے۔ ہاں، ہاں۔ ہاں۔ یہ گھر بھی ہے، حویلی ہے۔ اچھا۔ انہوں نے کوفتے بار بنایا ہوا ہے یہاں پر آ کے۔ ایہہ جیہڑی جگہ وے، ایہنوں کوفتے بار، یعنی کہ حویلی وی اے، پچھے گھر وی اے تے اگے اوہناں نے مطلب جیہڑے ٹورسٹ آؤندے نیں، اوہناں واسطے مطلب اوہناں نے لوکاں دے گھر نیں، ہاں۔ اوہناں نے ریسٹورنٹ تبدیل کر ہاں۔ کہتے ہیں آ جاؤ، آپ کو کچھ ڈرنک، ایہہ طرح وہ دے رہا ہے ویسے۔ ایہہ کی؟ برسا کا کوئی ڈرنک ہے۔ سالپ، برسا ڈرنک۔ Very nice. سالپ، سالپ کہتے ہیں کوئی ہے۔ سالپ؟ ہاں، سالپ۔ اچھا، لو جی، ایہہ اوہنے سانوں تحفہ دتا اے، گفٹ دتا اے۔ اوہنے آکھیا وی ایہہ چیک کرو ہاں، وچ تھوڑا جیہا اوہنے اوہ مصالحہ جیہا پا کے نا، واہ واہ، جیویں اک ربڑی ٹائپ نئیں ہوندا، لیکن اوہ ٹھنڈی ہوندی، ایہہ گرم ہوندا۔ تے ایہنوں چیک کرنے آں ٹیسٹ کیسا اے۔ کہہ رہا ہے یہ اس کا پیکٹ ہے۔ اوکے، اوکے۔ اچھا، اچھا۔ یعنی کہ اوہ مشہوری کردا پیا کہ جے تہانوں ایہہ پسند آوے۔ لائک جیویں کھیر نئیں ہوندی، ہاں۔ چاولاں، چیک کرو۔ اچھا، اچھا۔ One bucket. ہاں، small، ہاں۔ Mixed drink. اچھا، اچھا۔ One cup, big cup. Very nice. ٹھیک۔ یعنی فائدے نیں۔ تو معدے، ہاں، کہتا معدے کی۔ ہاں۔ Very nice thing, yeah. ہاں، مزہ تے ایہدا اچھا اے۔ مزہ اچھا۔ ٹیسٹ۔ کہتا ہے نارمل ٹمپریچر پہ پانی گرم کرنا ہے، قہوے کی برابر ہے۔ ایک سپون لینی ہے، اس کے اندر سے یا بھی پانی گرم کرنا ہے، اک چمچ ایہدی لینی ہے، ایہدی پاؤڈر دی، ہاں۔ اوہدے وچ گھولنا اے، اچھا۔ گھول کے تو مصالحہ پانا اے، ریڈی۔